حضرت بابا بلے شاہ پکار اٹھے کہ کن فیکون جدو رب فرمایا تے اسی بھی کولے سے قالو بلا اساں کنی سنے تے کوئی گھنگے ڈورے سے تے اکو مکان سی لا مکان اساڈا تے اتھے آن بتاں وچ پھاسے نفس پلیت چکیتا تے کوئی اصل پلیت تے ناسے اللہ حضرت سیدنا و مرشدنا حضرت خواجہ پیر سید میرے علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا ہے اے تاجدار گولڑا نے فرمایا اے میرے کول سوال کرانا لیا میرا جواب ہی سن لینا کن فیکون تے کل دی کلے بولو بھی ذرا سبحان اللہ ہتھانوں بلند کر کے بولو ذرا سبحان اللہ وَإِ کُن فَيَكُونَ تے کل دی گلے تے اساں اگے پری تے لگائی تو میں حرف نشان نہ آہا تے دو دتی می میں گواہے تے حلا سانو او پید سدے بیلے بوٹے کائے میرا لشاہ تائیوں رل مل بیٹھے تے جدو سکے دوہانو